السلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من تعلم صرف الكلام ليسبي به قلوب الرجال أو الناس لم يقبل الله منه يوم القيامة صرف ولا عدل. رواه ابو داود. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جو گل دا ہیر پھیر سکھے، جڑا بندہ گل دا ہیر پھیر سکھے یعنی گل نو الٹا سیدھا کرنا سکھے تاکہ اس دے نال مرداں یا لوگاں دے دل پھانس دے، یعنی انہاں دے دلاں نو اپنی طرف راغب کر دے کہ لوگاں دی توجہ میری طرف آوے. اگر اے بندہ بڑا ہی فصیح و بلیغ ہے، اے بندہ بڑا خطیب ہے، اے بندہ بڑا ہی بس اس کی کوئی مثال نہیں ہے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ حضور نے فرمایا کہ جو گل دا ہیر پھیر سکھے تاکہ اس دے نال مرداں یا لوگاں دے دل پھانس لوے، اللہ تعالیٰ قیامت دے دن اس دے نہ فرائض قبول فرمائے گا اور نہ ہی نوافل قبول فرمائے گا. میرے دوستوں، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اج ذرا سی اپنے معاشرے دے اندر نگاہ دوڑا کے ویکھیے. بالکل جو آقا علیہ السلام نے منع کیتا ہے بالکل سیم اسی طرح ہو رہے ہیں. اج نعت خواہ بھی نعت اس واسطے سیکھ رہی ہے تاکہ میری آواز دے لوگ عاشق بنیں، میں جنی مرضی ڈیمانڈ کرا اور میں نے پوری کرن تے میں جا کے اپنا کمال دکھاؤں. اسی طرح کچھ بدبخت وچ خطیب بھی ہیں جڑے اپنے آپ کو خطیب کہن والے لیکن وہ کسی نو خوش کرن واسطے کفر تک بک چھڑ دینے. وہ یہ نہیں سوچتے کہ اسی اپنے منہ دے وچوں کیڑے الفاظ بیان کر رہے ہیں، بس یہ سوچ کے لوگوں کو پتہ چلے کہ بڑا فصیح و بلیغ ہے، اینو بڑی چوکھی تقریر آندی ہے، اے تے او گلاں کر سکتا ہے جنہاں اج تک اسی کسی کو نہیں سنیا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اس چیز دے اندر کمال نہیں ہے. کمال ہے کہ تو گل سنا لیکن شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدود دے اندر رہ کے سنا. جو اللہ اور اس دے رسول دا فرمان ہے تو وہ لوگوں تک پہنچا. اپنی گل نو حضور دی گل دے نال تعبیر دینا بھی نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اور جہنم دے اندر جان والا کام ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس رات سانو سیر کرائی گئی سی یعنی معراج دی رات ساڈا گزر ایسی قوم دے اوتے ہویا جنہاں دے ہونٹاں نو اگ دیاں کینچیاں دے نال کٹیا جا رہا سی. حضور فرماتے ہیں ایسے لوگوں دے سامنے ساڈا گزر ہویا کہ جنہاں دے ہونٹاں نو کینچیاں دے اگ دیاں کینچیاں دے نال کٹیا جا رہا سی. حضور فرماتے ہیں میں آکھیا جبرائیل یہ کون لوگ نے؟ میں تہاڈی امت دے واعظین نے، اے تہاڈی امت دے واعظین نے. آقا علیہ السلام نے پہلے بھی کھا دیتا سی کچھ بدبخت آن گے جنہاں نو ایمان اور کفر دے درمیان بھی فرق کرنا آوے گا. چند پیسیاں دی خاطر اس گل دے اوتے ویل چوکھی لبنی ہے، کفریہ کلمات آ گے. ایسے بدبخت نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام اج ساڈے معاشرے دے اندر پائے جاندے نے. کوشش کرو انہاں نو پہچانو اور انہاں نو اپنے کول دور رکھو. اگرچہ وہ وائز دی صورت دے اندر ہوویں یا نعت خواہ دی صورت دے اندر ہوویں. دعائے خالق کائنات مالک الارض والسماوات تانوں مینوں اسی سارے نو دنیا دے اندر رہندی ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.